اہم تے وڈی خبر دسدے چلیے، تیجے تے فیصلہ کن میچ وچ پاکستان نے آسٹریلیا نوں شکست دے دتی۔ 158 رنز دا ہدف 42ویں اوور which پورا کر لتا۔ 6 وکٹاں دے نقصان تے پاکستان نے ہدف پورا کیتا۔ پاکستان تے آسٹریلیا دے وچکار ون ڈے سیریز تیجا تے آخری فیصلہ کن میچ جو پاکستان نے جت کے سیریز اپنے ناں کر لتی۔ 158 رنز دا ہدف 42ویں اوور which 6 وکٹاں دے نقصان تے پاکستان نے پورا کیتا۔ 158 رنز دا ہدف پاکستان نے 6 وکٹاں دے نقصان تے پورا کیتا ہے۔ اس پاکستان نے 2-1 توں سیریز اپنے ناں کر لتی۔ پاک آسٹریلیا ون ڈے سیریز، پاکستان نے 158 رنز دا ہدف 42ویں اوور which 6 وکٹاں دے نقصان تے پورا کر لتا۔ پاکستان آسٹریلیا دے درمیان ون ڈے سیریز دا فیصلہ کن میچ، 158 رنز دا ہدف پاکستان نے 42ویں اوور which 6 وکٹاں دے نقصان تے پورا کر لتا۔ پاکستان نے سیریز 2-1 توں اپنے ناں کر لتی۔ اہم تے وڈی خبر ہے کھیڈاں دے میدان توں۔ 158 رنز دا ہدف پاکستان نے 6 وکٹاں دے نقصان اتے پورا کر لتا۔ 6 وکٹاں دا نقصان سی، پاکستان نے 158 رنز دا ہدف پورا کر لتا۔ پاکستان نے 2-1 توں سیریز اپنے ناں کر لتی۔ پاکستان آسٹریلیا دے وچکار فیصلہ کن میچ، پاکستان نے سیریز اپنے ناں کر لتی۔